بندہ تاں اٹھی کوئی نہیں، لائٹ ویکھی کوئی نہیں۔ ٹھیک ہو۔ خان صاحب بالکل اس ٹائم کیمرے دے وچ موجود آ رہے ہن۔ قمر بھائی، چاچا خان نظر آندا بھائی؟ چاچا خان فٹ آندا پیا۔ ہے تیری ہے۔ چاچا خان کا A1 نہیں آندا پیا؟ A1 2۔ A1 2 ہے۔ اور یار میرے ماڑے ماڑے نا سر نوں پیڑ چڑھ گئی۔ اچھا جی، السلام علیکم دوستو جی، اک واری بعد تہاڈا ویلکم ساڈی لائیو دے اُتے۔ تے تھوڑی دیر پہلے اساں لائیو چلائی، اسی کوئی تقریباً ادھا گھنٹہ انتظار کریندے رہے آں۔ تے اس توں بعد تہاڈے نال مٹھا مٹھا بولدے رہے آں، کیوں جی ساڈے اک دوست بیٹھے ہن تے انہاں توں اسی تھوڑی جہی جھک کریندے آں، اختر صاحب۔ تے اس دے وچ تے نا جھک کریندے آں، تاں کر کے اسی اچا نہ سے بول پئے سکدے۔ تے ساڈی جیہڑی نا پچھوں چابی مروڑی ہوئی ہے، بیٹری ساڈی لو آئی، تے ہن اسی تہاڈے نال کھل کے بولسائیں، گج وج کے بولسائیں۔ تے اس توں بعد دوستو جی گل انج ہے بھئی قمر بھائی اج ساڈے نال پہلی واری لائیو تے جڑیا، پہلے ساڈے پروگرام وچ شرکت کر رہیا۔ تے قمر بھائی دے بارے تساں اک اک جملہ رکھنا۔ بھائی، اگے تے میں تے آندا اس لائیو دے وچ قمر بھائی پہلی واری ہے۔ اچھا، تے اس توں بعد تقریباً کوئی لگ بھگ نا ادھا گھنٹہ میں انتظار کریندا رہیا کہ بھئی کوئی کمنٹ شمنٹ آندا تے کوئی گپ شپ لاندے آں تے بعد جیہڑا نا ساڈی گل بات اگے ٹر پوسی۔ لیکن تے اپنا چار نا کمنٹ کنا دوستاں کیتے وی ہن، چار کمنٹ ساڈے کول آئے وی ہن، مطلب انہاں کیتے نے لیکن ساڈے کول شو نہیں ہوئے، پتہ نہیں کے چکر بنیا۔ تے ادھا گھنٹہ انتظار کرن توں بعد میں وت آکھیا بھئی چلو اک وار لائیو بند کر کے نا دوبارہ چلیندے آں۔ تے ہو سکدا بھئی کوئی نا نیٹ ورک the issue ہووے، رولا رپا ہووے، کیوں جی تاں بہوں گھٹ ہوندا کہ ادھا گھنٹہ جناب لائیو چلائیے تے کسے بندے وی کمنٹ نہیں کیتا۔ تے خان صاحب، ہک تل مینوں وی دیسو تے ہک میری زنانی وی دے۔ او جناب نا ادھا گھنٹہ انتظار کریندے رہے آں بھئی جیہڑا نا کمنٹ شمنٹ کوئی آ ویندا، گپ شپ لیندے آں، لیکن ادھے گھنٹے دے انتظار دے باوجود ساڈے کول کمنٹ ہک وی نہیں شو ہویا۔ اساں کیتی لائیو بند۔ لائیو بند کرن توں بعد ہن دوبارہ جس ٹائم ویکھیا نا تے اگوں پنج کمنٹ شو پئے ہوندے نے۔ ہک تاں انج خواہ مخواہ دا شو ہوندا رہندا نا، تے باقی چار کمنٹ جیہڑے نا او سن کہ نا دوستاں کیتے ہوئے ہن، لیکن قمر دی بدقسمتی کہ او ساڈے کول شو نہیں ہوئے۔ تے او جناب انتظار توں بعد اپنا لائیو بند کر کے ہن اساں دوبارہ چلائی۔ تے بھائی جان السلام علیکم، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ او بھائی نور بھریا، او نور بھریا، جمعے والے دیہاڑے تے اتوار والے دیہاڑے نا سویرے سویرے پیدل آ گیا کر جمعے اتوار نوں۔ تیرا کم ہے جمعے اتوار نوں نا سویرے سویرے توں 6، 7 وجے اتھے دکان تے اپڑ۔ 3-4 دن کہ توں ماما۔ تیرا کم ہے پیدل ٹر پونا۔ او بھائی جان، السلام علیکم، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اے قمر دے کھاتے سن۔ یار، توں لے لے۔ تیرے نصیباں وچ آئی، تیرے نصیباں چ آئی تے میرے ہتھ چ رہیا، جے نہ ہوندا نا تے واسطے دا اندر ہن تے اپنا پیا ہوندا، کس ٹائم میں نپی بیٹھا۔ تے دوستو جی، کی حال چال ہے؟ 17 دوست ساڈے نال جڑ چکے ہن تے خان صاحب ہن رونقاں لگ گئے ہن۔ خان صاحب دی لگدا او کمی آئی تے کمی ہن جیہڑا پوری ہو گئی۔ خان صاحب وی ساڈے نال جڑ چکے ہن۔ خان صاحب بہت محظوظ ہوندے ہن۔ اسی جیہڑی تہاڈے نال گپ شپ لاندے ہاں نا، اس نال خان صاحب بڑے محظوظ ہوندے ہن۔ تے اس توں بعد دوستو، اے قمر بھائی، ساڈا بھائی، تہاڈا بھائی، قمر بھائی، قمر بھائی، ساری دنیا کی بہنوں کا ایک ہی بھائی، قمر بھائی، قمر بھائی۔ تے قمر بھائی جیہڑا نا پہلی دفعہ ساڈے نال لائیو تے جڑیا۔ تے ایندا توں بعد قمر بھائی ستھرے پنجاب وچ ہوندا پیا۔ ستھرا پنجاب ہے قمر بھائی۔ تے قمر بھائی آئندہ توں بعد، ستھرا پنجاب ہے، قمر بھائی دا ناں ہے ستھرا پنجاب۔ تے لائیو دے اُتے آئندہ توں بعد روزانہ ساڈے نال جڑسی۔ تے اج پہلا دن ہے قمر بھائی دا۔ خان صاحب، ہک تل ہور کھواؤ، جیہڑا نا گیئر اڑدا پیا۔ تے قمر بھائی دے بارے تسی ہک جملہ نا اپنی حسب توفیق لکھدے ونجو۔ اللہ پاک دی مغفرت فرماوے، اسی نہیں لکھ سکدے۔ تسی کے آکھدے ہو؟ مبشر دادا، تسی لکھو چا، اللہ پاک دی مغفرت فرماوے جی، مغفرت لکھنا ہے۔ تاں آ کھڑکائی ونج، کھڑکائی ونج۔ او تیرا انتظار کریندے پئے۔ جیوندیاں دے بارے کوئی جملہ لکھنا ہے تاں او لکھ دیو، جے مویاں دے بارے مغفرت لکھنا ہے تاں او لکھ دیو۔ تسی جو مرضی لکھ دیو، تہاڈے من دی منشا ہے۔ اسی تہانوں جیہڑا نا بالکل کوئی روک ٹوک نہیں، تسی قمر بھائی دے بارے چ کجھ وی آکھ سکدے ہو۔ تے اس توں بعد اٹھ جو بندے ساڈے نال جڑے ہن، ساریاں دا ویلکم، خوش آمدید۔ جی آیاں نوں۔ لائک کرو، کمنٹ، سبسکرائب، شیئر کرو۔ او جمعہ مبارک ہے، او جمعہ مبارک ہے۔ جمعہ مبارک۔ تے اگے اسی جناب ڈبے وچوں تل کڈھے نے، ہک قمر نوں دتا تے ہک جیہڑا نا میں کھانا ہی، تے میں تے تہاڈے نال گلن لگ پیا۔ تے اتوں کسی بندے دے ہور دے نصیب وچ آئی، بندہ جناب شاہ پور ٹریا تے جناب نا او کھڑاکا لگا، اس میرے ہتھ وچ تل ویکھے، تساں کرو میں آکھیا، لے یار، ایہہ تے کوئی گل نہیں بھائی، میں ہن تیرے کول رکھاں۔ تے تیرے نصیب وچ آہی تے توں اپڑ آیا، جے نہ ہوندا تے وت جیہڑا میرے اندر اپڑ وی ونجا۔ ہن جیہڑا نا اینوں منہ وچ پائی، اس توں پہلے کوئی ہور آوے۔ تے ہور سناؤ دوستو جی، کی حال چال ہے؟ صحت وی ٹھیک ہے؟ چار دوست ساڈے لائیو ویکھ رہے ہن، پہلے 17 تائیں گئے ہن، 17 تے وت جیہڑا گنتی پچھے تے ہٹ آندی، اک دم پتہ نہیں کیا بندا۔ چلو کوئی گل نہیں، وت جوڑ ویسن۔ تے دوستو یار، قمر دے بارے چ اک اک جملہ لکھی ونجو۔ قمر دا پہلا دن ہے ساڈی لائیو دے اتے، اس توں بعد قمر نوں ویلکم کرو، اس توں بعد قمر دی مغفرت دی دعا کرو، اس توں بعد قمر دی شادی دی دعا کرو۔ قمر دی سس نہیں جمدی پئی یار، اساں جیہڑا نا بڑا زور ٹل لائی پئے ہاں تے جیہڑا نا قمر دی سس نہیں جمدی پئی۔ تے دعا کرو یار، او اڑی کھلوتی یار، دعا کرو او جم پوے۔ جے او جم پئی نا تے وت ساڈی امید جاگ اٹھسی، وت ساڈی امید دی کرن جاگ اٹھسی۔ سانوں جیہڑا نا کوئی اگوں روشن مستقبل نظر آون لگ پوسی۔ سانوں اپنا اندھیرے چوں اسی نکل ویساں، اسی چمک دے وچ آ ویساں، اسی روشنی وچ آ ویساں۔ تے تسی اے دعا کرو۔ Cute, hello cute, how are you? کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو؟ ایم آر یا ایم ایس کیوٹ، کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو؟ تے باقی تن دوست ہور وی ساڈی لائیو ویکھ رہے ہن۔ تے دوستو جی، تہاڈا وی ویلکم، خوش آمدید۔ جی آیاں نوں، لائک کردے جاؤ، کمنٹ کردے جاؤ۔ 10 دوست ہو گئے، ساریاں دا ویلکم بھائی، خوش آمدید۔ جی آیاں نوں، لائک کردے جاؤ، کمنٹ کردے جاؤ، اس توں بعد شیئر کردے جاؤ لائیو نوں۔ اگے اسی جیہڑا نا پھس کے گل پئے کریندے سی، کیونکہ ساڈا اک دوست بیٹھا سی، دوست کوں کریندے سی جھاکا۔ تے اج دے ساڈے نال جڑے ہوئے اج لائیو دی پہلی واری قمر بھائی۔ قمر بھائی نوں تسی سارے ویلکم کرو۔ اس توں بعد قمر بھائی دے بارے چ اک خوبصورت جیہا جملہ۔ تے تسی جناب اے وی آکھ سکدے ہو کہ یا اللہ قمر دی سس جم پوے، یا تسی اے وی آکھ سکدے ہو کہ یا اللہ قمر نوں جنت وچ جا دے۔ اس توں بعد ہور جو جو تہاڈے من وچ آوے نا، اسی جناب بالکل مائنڈ کرن والی گل ہی کوئی نہیں۔ اسی جناب بالکل دل کھول کے بیٹھے ہاں تے تسی قمر دے بارے۔ اچھا، قمر دی گل سنو جی۔ سارے اک پانے کہ بھائی، قمر بھائی، قمر بھائی۔ قمر بھائی آپ نعرہ پیا لیندا، قمر بھائی آپ پیا آہدا، ساری دنیا کی بہنوں کا ایک ہی بھائی، قمر بھائی، قمر بھائی، ساڈا بھائی، تہاڈا بھائی، قمر بھائی، قمر بھائی۔ تے کیوٹ جی، آپ نے میسج کیا ہے ایک ہی، تو اس کے بعد جو ہے نا، آپ نے ہائے کہا ہے، لیکن آگے پیچھے اس بات کو جو ہے نا چلایا نہیں ہے، گل کو ٹورا نہیں ہے۔ آپ قمر کے ساتھ بات چیت کریں، قمر کے بارے میں کمنٹ لکھیں تو میں قمر بھائی کو سناتا جاؤں گا۔ اک دم جیہڑا نا میں بٹ ہو گیا۔ تے یار دوست ساڈے نال جڑے ہن، ساریاں دا ویلکم، خوش آمدید، جی آیاں نوں۔ تے تہانوں ساریاں نوں ساڈی طرفوں جمعہ مبارک۔ لائک کردے جاؤ، کمنٹ کردے جاؤ، سبسکرائب، شیئر۔ تے اس توں بعد اے دسو سانوں کہ کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑ رہے ہو، پاکستان چ جڑ رہے ہو، انڈیا چ جڑ رہے ہو۔ تے قمر بارے ہک ہک جملہ لکھدے جاؤ کہ قمر بھائی نوں تسی کس طرح ویلکم کردے ہو۔ قمر بھائی دا ساڈی لائیو دے اتے پہلا دن، آئندہ توں بعد قمر بھائی ساڈے نال جڑیا رہسی۔ تے اج بہرحال پہلا دن ہے، پہلے دن دے وچ تسی ویلکم کرو تے قمر بھائی دے بارے چ اک خوبصورت جیہا جملہ جیہڑا نا کرو تے نال کمنٹ کردے جاؤ، گپاں شپاں لاندی جائیے۔ ایہدے نا ساڈے نال محظوظ ہون واسطے سامنے بیٹھے ہن چاچا خان صاحب، ریزر ملک۔ قمر بھائی، اک دوست نے تینوں ویلکم کیتا، دوست جی کہہ رہا خوش آمدید، جی آیاں نوں، دوست انج لکھیا نا۔ تے تیرا بہت شکریہ، توں قمر بھائی دے بارے کمنٹ کیتا۔ تے اک کیوٹ جی، آپ نے ایک کمنٹ کیا ہائے، اس توں بعد تساں کوئی کمنٹ شمنٹ نہیں کیتا۔ تے دوستو، نال نال کمنٹ کردے جاؤ، لائک کردے جاؤ، شیئر کردے جاؤ، سبسکرائب کردے جاؤ۔ ریزر ملک، یار کیا کیا نام لوکاں رکھے۔ ریزر ملک، ریزر ملک۔ اب ریزر جو ہے نا، یہ پتہ نہیں، یہ والا ہے، یہ والا ریزر ہے، یہ والا کہ پتہ نہیں، ایک منٹ، دوسرا بھی دکھا دو۔ قمر بھائی کی کمر پہ کتنے تل ہیں؟ قمر بھائی کی کمر پہ تقریباً 100 تل ہیں۔ قمر بھائی کو ابھی ہم نے تل کھلایا ہے، وہ 100 تل تھے تقریباً۔ یہ ریزر ملک ہے یا وہ والا ریزر ملک ہے؟ کون سا ریزر ملک ہے بھیا؟ آپ ہم کو بتاتے جائیں کہ ریزر ملک کون سا ہے۔ تو باقی آپ کی گلاں باتاں سن کے نا چاچا خان جو ہے نا فل محظوظ ہو رہے ہیں۔ تے بھائی، جس نوں پنجابی آندی ہے، او پنجابی لکھدے جاؤ، جنوں اردو آندی ہے، اردو وچ لکھدے جاؤ، جنوں انگلش آندی ہے، او انگلش لکھدے جاؤ۔ ساڈے ساریاں واسطے، ساڈے کول ساریاں واسطے جناب جیہڑا نا گلاں باتاں موجود ہن۔ اچھا جی، 100 تل سے تو میں 50 تل والے نان لگا لے۔ ہے تیری خیر، قمر بھائی پیا آہدا، میں نہیں کہتا تیرے بارے کہ 100 تلوں کے بجائے 50 تل والا بندہ نان لگوا لے تو وہ چنگا ہے۔ بھائی، ہم نے تل کی روڑی کھلائی ہے قمر کو، تل کی روڑی، قمر کو جو ہے نا صحت مند بنایا ہے۔ اچھا جی، ریزر ملک ایل یو۔ ایک منٹ، میں نکی جی کال سن لواں، باقی تسی قمر بھائی دے بارے چ ریزر بھیا، تسی قمر بھائی دے بارے وچ گلاں باتاں کریندے ونجو۔ قمر بھائی دا اج پہلا دن ہے، تاکہ قمر جو ہے نا ساڈی لائیو تے خوش ہو کے ونجے، تہاڈے نال گلاں باتاں کر کے خوش ہووے۔ السلام علیکم۔ ٹھیک ٹھاک میاں جی، اپنی سناؤ، خیر خیریت ہے؟ ہم نے افغانستان پر حملہ کیا، افغانیوں نے نان مہنگا کر دیا۔ ریزر ملک یار، معذرت خواہ کہ ساڈی جیہڑے نا، او ساڈے نیٹ نوں بیماری پے گئی، بجلی وی ہے، اس دے باوجود وائی فائی نہیں چلدا پیا۔ تے جناب ہن اساں انج کیتا، پیکج لوایا بھئی، اے جیہڑا نا وائی فائی والا نا جے آسرا ہی بنایا، باقی گل بات جیہڑی نا بندی کوئی نہیں۔ تے ہن اساں جناب کہ نا، کے آکھدے نا کہ پیکج لا کے نا لائیو دوبارہ چلائی اے، تے توں ودا تے کوئی نہیں ہونا۔ چلو میں آکھیا تیرے واسطے گل آکھ۔ تے بھائی جان، کی حال چال ہے، صحت طبیعت ٹھیک ہے؟ اگے ساڈی لائیو دے تے بڑیاں بڑیاں چساں۔ تے او جناب انج ہویا کہ ساڈے نیٹ نوں پے گئی بیماری۔ تے بیماری انج دی پئی ہے جیہڑی مڑ ول ہی نہیں ہوئی۔ حالانکہ بجلی وی ہے، سارا کجھ ہے، وائی فائی جیہڑا نا اس دے باوجود چلدا کوئی نہیں پیا۔ تے ہن اساں دوبارہ پیکج لا کے تے اچھا جی، شبھم سنگھ راجپوت، سنا ہے پاکستان ٹیم ٹیسٹ میچ میں بھی پیلی گئی ہے۔ کتھے بھائی نا، پاکستان پیل کے رکھ دتا۔ ہم انڈیا کی طرح ہیں، گھر کے شیر ہیں۔ تے اسی جناب پیل کے رکھ دتا، ساؤتھ افریقہ کو ہرا کے رکھ دتا۔ تے ساؤتھ افریقہ کو ستیاناس کر دتا۔ 277 رن the target ہے۔ کمرہ کا کیا ہویا؟ بھونک بھونک۔ اچھا جی، شبھم سنگھ، آپ جو ہے نا، توں بھائی کتھوں ساڈے نال جڑے ہوئے آ؟ انڈین پنجاب چوں، پاکستان چوں، یا کیہڑی جگہ توں ساڈے نال جڑے آ؟ یا کسی انڈیا دے ہور علاقے چ ساڈے نال جڑے ہوئے؟ تے اے قمر بھائی، قمر بھائی اج شبھم سنگھ ساڈے نال لائیو دے اتے پہلی واری جڑیا۔ تے قمر بھائی نوں تسی ویلکم کرو۔ اس توں بعد قمر بھائی دے بارے چ اک خوبصورت جیہا جملہ، تاکہ اگوں وی قمر بھائی ساڈی لائیو دے اتے آندا رہوے۔ انڈیا سے ہوں بھائی۔ انڈیا کون سے علاقے؟ پنجاب سے ہو یا کسی اور علاقے سے؟ تے اک دوست ساڈے نال ہور جڑ چکے ہیں۔ دوست جی، آپ کا بھی ویلکم، خوش آمدید۔ جی آیاں نوں، لائک کریں، کمنٹ، سبسکرائب، شیئر۔ تے اس توں بعد کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو؟ آؤ جی چاچو جی، کیا حال ہے؟ صحت بھی ٹھیک ہے؟ اللہ۔ باجرا ہے نہیں باجرا؟ نہیں، باجرا کوئی نہیں۔ کوئی نہیں۔ بس کیا رکھیا؟ ہاں، بس جاتکاں دی رونقاں ویلے۔ ہاں۔ جی۔ او طوطے دی خوراک ختم ہوئی ماشاءاللہ۔ اچھا، ویسٹ بنگال، ٹھیک ٹھاک۔ ٹھیک نے؟ جی، جی، ٹھیک ٹھاک، ٹھیک ٹھاک، شکر اللہ۔ یہ تھی ہے۔ ویسٹ بنگال، اچھا، آپ تو بڑے دور سے ہو، کولکتہ سے، بنگال کے، بنگلہ دیش کے بالکل قریب ہیں آپ، ہیں؟ کولکتہ نہیں، بنگلور۔ ہاں، کلکتہ، او جیہڑا ایڈن گارڈن سٹیڈیم، انج نا بھائی نا، ایسی گل ہے نا۔ تو شبھم سنگھ راجپوت، کیا بات ہے۔ آپ بھیا سکھ ہو یا ہندو ہو؟ تے دو دوست ہمارے ساتھ جڑے ہیں، تے دوسرے دوست کو بھی ویلکم، خوش آمدید، جی آیاں نوں۔ لائک، کولکتہ میں ہی رہتا ہوں بھائی۔ کیا بات ہے، کیا بات یار، کولکتہ تو ہم سے بہت دور ہے، بہت دور ہے، بہت لمبا سفر ہے۔ اگر ہم یہاں سے جائیں نا، ہم ہیں تقریباً لاہور سے تقریباً 270-80 کلومیٹر۔ تو پہلے ہم جائیں گے لاہور، پھر ہم جائیں گے جناب چندی گڑھ، دہلی، دہلی سے جناب ہوتے ہوئے پھر جو ہے نا وہ سارا انڈیا جو ہے نا اس میں سے گھومتے پھرتے جو ہے نا کولکتہ پہنچیں گے۔ کم از کم 4، 5 یا 6 دنوں کا سفر ہے۔ ایسے ہی نا۔ ہندو ہوں، راجپوت ہوں۔ اچھا، پھر آپ نے یہ سنگھ کیوں لکھا ہوا ساتھ؟ ٹھیک ہو گیا، راجپوت، ہاں، راجپوت فیملی، اسی لیے میں نے آپ سے پوچھا نا، کیونکہ راجپوت فیملی جو ہے نا ہندو فیملی ہے۔ تو بھیا، قمر بھائی کو ویلکم کر دو۔ قمر بھائی جو ہے نا ساڈی لائیو کے اوپر پہلی باری جڑا ہے، تو قمر بھائی کو ویلکم کر دیں اور قمر بھائی کے بارے میں ایک خوبصورت سا جملہ۔ قمر بھائی کی خوبصورتی کے بارے میں آپ کیا کہنا چاہتے ہیں؟ آپ یہ بھی کہہ سکتے ہیں کہ اللہ کرے قمر بھائی دی سس جم پوے۔ آپ یہ بھی کہہ سکتے ہیں کہ اللہ پاک قمر بھائی دی مغفرت کرے، جنت وچ اعلیٰ مقام دے۔ تو ایک دوست اور نے لائک کر دیا ہے۔ دوست جی، آپ کا بہت شکریہ۔ اور سنائیں، صحت طبیعت ٹھیک ہے؟ تو آپ جو ہے نا کہاں سے ہمارے ساتھ جڑے ہوئے ہیں؟ حامد انصاری بھائی ہمارے ساتھ جڑ چکے ہیں۔ وعلیکم السلام حامد انصاری بھیا، کیسے ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ آپ بڑے لیٹ آئے ہو لائیو پر، ہم آپ کا کافی دیر سے انتظار کر رہے ہیں۔ اچھا شبھم سنگھ بھیا، یہ تو بتاؤ نا کہ راجپوت، آپ نے کہا ہندو ہوں، لیکن یہ پھر جو ہے نا سنگھ ساتھ جو لگا ہوا ہے، یہ سنگھ کیوں لگایا ہوا ہے؟ راجپوت نا۔ تو حامد انصاری بھیا، قمر بھائی کا آج ہماری لائیو پر ہے پہلا دن، قمر بھائی کے لیے ایک خوبصورت سا جملہ۔ 1000 روپے بندو ہے یا کوئی دو پنج پیسے؟ نہیں، میرے کو، ہاں۔ اچھا جی، سنگھ is title. اچھا، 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 سنگھ آپ نے ٹائٹل بنایا ہوا ہے۔ اچھا، حامد بھیا، ابھی بزی ہو یا اب ویلے ہو گئے ہو، ہاں؟ سامنے دینا سلنڈر وچوں۔ گیس وچ بھرا رہے سی۔ نہیں، وہ کہہ ابور بند پر۔ کدے؟ ہزار۔ ہاں، وہ تو ویندے پئے نا۔ انہاں تو سودا نہیں، آ لینا، نہ پلے۔ مرچا۔ اچھا جی، سنگھ۔ ہاں، سامنے دیسے نا 700۔ آکھی جیہڑے گولیاں دے پیسے نا، 500 گیس بھراونا نا۔ ہاں۔ جیہڑے گولیاں دے پیسے آ نا، اتھے رہے آ، ہاں۔ اس دتے آ پیسے۔ ہاں جی۔ او بھائی وچوں اپنے لے لے تے جیہڑے ادھا گھاٹا منشی دے۔ ٹھیک، ٹھیک ہو۔ انکل تھوڑے انکل آنٹی، انکل باہر پیا دھپ تے۔ جسم کھلے وے، جسم کھول۔ ہاں، کوئی جھڑ بند دھپے تے یا منجی بند کے لیٹ آ گئے ہو؟ جی۔ ہوئے ہو؟ واہ، اج تے پہلے پہلے نمبر جی۔ ہاں، پہلا نمبر میں۔ کدے؟ او نائی کول۔ اچھا جی، حامد بھیا، آپ نے بتایا نہیں کہ آپ ابھی بزی ہیں یا پہلے بزی تھے، یہ ہم کو بتائیں نا۔ کل ایک شادی۔ اچھا، اچھا۔ راجپوت بہت، راجپوت بہت، میں بھی بہت، تارا کا راجپوت ہوتا ہے، سب کا اپنا اپنا ٹائٹل ہوتا ہے۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ آج آپ کا جو ٹائٹل ہے وہ سنگھ ہے، ٹھیک۔ کل سرگودھے کون ہو گئے؟ ہاں؟ سرگودھے شادی تے کون ہو گئے؟ کل ونج۔ اچھا، کل ونجنا۔ میں آکھیا کل ہی جیہڑی گزری۔ 18 نوں، نہیں، نہیں۔ اچھا، اچھا۔ کل ہی، کل۔ ٹھیک ہو گیا۔ اچھا جی، اور شبھم سنگھ، ٹھیک ٹھاک ہو آپ؟ کیا کام کاج کرتے ہو؟ کوئی جاب واب کرتے ہو، پڑھائی کرتے ہو، یا ہماری طرح قمر بھائی کی اور میری طرح بالکل ویلے ہو؟ آپ کو پنجابی بھی سمجھ آتی ہے یا جو ہے نا وہ صرف ہندی اور اردو ہی سمجھ آتی ہے؟ بتانا تو صحیح۔ آپ کے یہاں تو ادھر بنگالی بولی جاتی ہے نا؟ بنگالی ویسے بڑی الگ سی زبان ہے۔ وہ جو انڈیا کے باقی علاقوں سے لوگ جاتے ہیں نا، ویسٹ بنگال میں، کولکتہ میں، تو ان کو پھر جو ہے نا وہ بنگالی سمجھ نہیں آتی۔ میسج کرنے کا ٹائم نہیں، لائیو چلا کر رکھ دیا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا حامد بھیا، کام کرتے جاؤ، کوئی بات نہیں، بس آپ ہمارے ساتھ جڑے رہو، یہ بھی کافی ہے۔ تو حامد بھیا نے کہا ہے کہ ہم تو ہیں بزی، ٹھیک ہو گیا۔ اچھا جی، دو دوست ہمارے ساتھ لائیو پر جڑے ہوئے ہیں، ایک ہے شبھم سنگھ راجپوت اور دوسرے ہیں حامد انصاری۔ اچھا، تو شبھم سنگھ، میں نے آپ سے پوچھا ہے کہ آپ کو پنجابی بھی سمجھ آتی ہے یا پنجابی بالکل نہیں آتی؟ ICAMI میں پروفیشنل کورس کر رہا ہوں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ویسے آپ کی کوالیفکیشن کتنی ہے بھیا؟ تو تین دوست ہمارے ساتھ جڑے ہوئے ہیں، تینوں کو ویلکم، خوش آمدید۔ جی۔ کی حال ہے؟ ٹھیک ہے۔ جی آیاں نوں، لائک کریں۔ تساں ٹھیک ہو؟ ہاں، ٹھیک۔ تو اچھا جی، انڈیا۔ اچھا جی، تین دوست ہمارے ساتھ جڑے ہوئے ہیں، تینوں کو ویلکم، خوش آمدید جی۔ آیاں نوں، لائک کریں، کمنٹ، سبسکرائب، شیئر اور یہ بتائیں کہ آپ ہمارے ساتھ کہاں سے جڑے ہوئے ہیں۔ اور شبھم ابھی گریجویٹڈ ہوں، اب پروفیشنل کورس کر رہا ہوں۔ نرم کیک ہے۔ ہاں، بہترین۔ پنج دے چھوڑو۔ کمر، او سارے کنورٹ بنے۔ او چار۔ ایک منٹ رکنا بھیا۔ پنجابی سمجھ میں آتی ہے پر اتنی نہیں۔ رکا۔ ٹھیک ہو گیا، چلو ٹھیک ہے، پھر ہم آپ کے ساتھ جو ہے نا اردو بولتے رہتے ہیں، کیا نام ہے، ہندی، کیونکہ تاکہ ہماری جو بات ہے نا وہ آپ کو سمجھ آتی رہے۔ ویسے تو ہمارا چینل ہے پنجابی، ہم بولتے ہیں پنجابی کیونکہ ہم پنجاب سے ہیں، تو لیکن اگر پھر وہ جیسے جیسے نا ہمارے جو جو ویورز ہوتے ہیں نا، ان کی ڈیمانڈ پر جو ہے نا ہم چلتے ہیں کہ اگر کسی کو اردو آتی ہے تو ہم اس کے ساتھ اردو بولتے ہیں، کسی کو پنجابی آتی ہے تو ہم اس کے ساتھ پنجابی بولتے ہیں، اگر کسی کو انگلش آتی ہے اس کو، باقی آپ کہاں سے ہو؟ میں بھیا پنجاب، پاکستان سے ہوں۔ ہاں، قمر بھائی، کیا کہنا؟ میں انڈیا کے سارے دوستوں کو سلام دیتا ہوں میں۔ قمر انڈیا کے سارے دوستوں کو سلام دیتا ہے اور شبھم سنگھ راجپوت کو بھی بہت بہت قمر بھائی جو ہے نا سلام دے رہا ہے اور آپ کو پیار دے رہا ہے، کیونکہ قمر بھیا آپ سے ہوگا بڑا۔ تو بھیا، ہم پنجاب، پاکستان سے ہیں اور لاہور سے ہم 280 کلومیٹر دور ہمارا جو ہے نا ڈسٹرکٹ آتا ہے، ہم یہاں سے ہیں۔ وہ جو ہے نا آپ کا یہ علاقہ کیا کہتے ہیں، ویسٹ بنگال، ادھر سے پہلے بھی ہمارے ساتھ کافی کچھ دوست جو ہے نا جڑتے رہتے ہیں۔ جو دوست ہمارے ساتھ جڑتا ہے وہ پھر ہمارا پکا پکا بیلی بن جاتا ہے، یعنی فرینڈ بن جاتا ہے۔ ہماری پنجابی میں کہتے ہیں اس کو بیلی۔ تو اب ہم کھا رہے ہیں گھوڑوں والی خوراک۔ اگر آپ نے بھی کھانی ہے شبھم سنگھ، تو آ جاؤ۔ آپ کو پتہ ہے گھوڑوں والی خوراک کس کو کہا جاتا ہے؟ پتہ ہے یا نہیں پتہ؟ اگر آپ کو نہیں پتہ تو ہم آپ کو بتاتے ہیں۔ اچھا جی، پاکستان کی 2026 کی T20 world cup کے بارے میں کیا کہنا ہے؟ بھیا، ہماری جو ٹیم ہے نا، اس کے بارے میں کچھ نہیں کہا جا سکتا۔ باقی جو آئی سی سی ایونٹ ہوتا ہے نا، وہ تقریباً شروع ہونے سے پہلے ہی میرے حساب سے 70% جو ہے نا، وہ ہوتا ہے آسٹریلیا کا۔ آسٹریلیا اس کے لیے موسٹ فیورٹ ہوتا ہے۔ تو باقی پھر جو ہے نا، وہ باقی جو 30% رہ جاتا ہے نا، اس میں پھر جو موقع پہ ہے نا، دیکھا جائے گا۔ باقی انڈیا کی ٹیم جو ہے نا، وہ بھی بہت اچھی ہے۔ ہماری ٹیم کے بارے میں کچھ کہا نہیں جا سکتا کہ ہماری ٹیم کیا کرے گی، کیا نہیں کرے گی۔ میں کہتا ہوں، ہماری پاکستان ٹیم کو ٹھیک ہے، آغا سلمان نے ایشیا کپ فائنل تو ہار جیت ہوتی رہتی ہے۔ بہت بڑا ایکسپرٹ ہے شبھم بھیا، یہ جو ہمارے پیچھے بیٹھا نا، یہ بہت بڑا ایکسپرٹ ہے کرکٹ کا، یہ آپ کو ساری صورتحال بتائے گا۔ یہ کہہ رہا ہے پاکستان انڈیا سے ایشیا کپ کا فائنل ہار گیا تھا۔ کوئی بات نہیں، ہار جیت ہوتی رہتی ہے۔ ایہہ لائٹ 11 بجے بند کرے۔ 10:30۔ تو 11 بجے کوئی کم تو نہیں؟ نہیں یار۔ ابھیشیک شرما ہے، اب 2026 کی ورلڈ کپ بھی ہمارا ہو سکتا ہے۔ بھیا، ابھیشیک شرما نو ڈاؤٹ ینگ پلیئر ہے، اچھا کھیلتا ہے، لیکن جو دماغ والے باؤلر ہے نا، پتہ نہیں مچل سٹارک میرے خیال میں، ہاں، T20 سے ریٹائر ہو گیا۔ جو دماغ والے باؤلر ہیں نا، جو صحیح دماغ کے ساتھ باؤلنگ کرتے ہیں، جو ہمارے، کیا نام ہے، حارث رؤف کی طرح باؤلنگ نہیں کرتے، صرف پیس نہیں، وہ باؤلر جو ہے نا، قابو کر سکتے ہیں اس کو۔ بس اس بات میں کوئی شک نہیں ہے کہ وہ اچھا پلیئر ہے، اچھا کھیل رہا ہے، ینگ پلیئر ہے۔ تو شبھم بھائی، آپ ہمیں دیکھ رہے ہو یا چلے گئے ہو؟ او جی، وعلیکم السلام۔ اسی کیا حال ہے؟ او جی، ساجد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ہاں، سنو۔ کوئی تھی رابطہ کہ نہیں؟ نہیں، کوئی نہیں، ہن آیا چاچو the phone. اچھا۔ میاں منیر صاحب دا۔ جی ہاں۔ او انہاں دسیا جانے کوئی نہیں، انہاں نال اج گل بات ہوئی۔ او ڈو ڈینہہ رکھنے۔ اچھا۔ تے جیہڑے کل بندے پہلے راتی ایلے ٹائم دتے نا، کل 2 بجے دا۔ اچھا۔ راتی وقت کال میں کیتے سے کہ سویرے 9 بجے میں رابطہ کریں، میں انشاءاللہ لا دیساں۔ اچھا۔ میں سویرے 9 بجے کال کیتی ہے۔ اچھا۔ تے اس کے یار میں بخار تھیا کہ بہت تیز۔ اچھا، اچھا۔ تے معذرت۔ اچھا۔ تو شبھم بھائی، آپ ہمارے ساتھ جڑے ہوئے ہیں ابھی یا چلے گئے ہیں؟ اچھا، اے جیہڑی ساڈی تار پئی ہے۔ جی۔ انہاں چھتاں توں کٹھی کرنی ہے۔ جی۔ او تار میں کٹھی کر کے نا، جی۔ سارے کول اندر رکھی ہوئی۔ اچھا۔ تاکہ بعد جیلے لاون آوے نا، جی۔ ہک جا تے پئی ہوسی تار، چا کے لا لیسی۔ جی۔ چل ٹھیک ہے۔ انہاں دا لین انہاں دا کہیں چڑھنا چھتاں تے۔ کمرے، میری نہیں بنی۔ ایہہ کوئی شفقت کرو، کوئی پردہ شردہ کرا۔ چل میں کرا دوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آنٹی، آنٹی، بس آ۔ تار جیہڑی نا، او اکٹھی کر لواں۔ ایہہ بجلی والا تے بکسا؟ جی؟ ایہہ والا۔ کیہڑی شے؟ بکسا؟ جی ہاں۔ نہیں، نہیں، اپنے۔ ایہہ اپنا ایہہ انج ہوندا ہے، ٹوٹے ٹوٹے تاراں دے بچے آن نا۔ جی ہاں۔ او باہر پئے ہن تے او انج رکھن چا۔ نہیں، ضرورت آ۔ میں کدی کدی کوئی کم دے ویساں۔ ابو نے کیا؟ پہلے ہن تار دا کوئی کر لوے، کوئی چھک چھک کے جو تھائیں چھت تے کوئی تلا کوئی رکھ چھوڑے۔ ہاں یار، ہن جلدی کر۔ 10:30۔ شہزاد بھائی۔ جی، جی۔ 500 تساں ساں دیسو چا؟ ٹھیک ہے۔ 500۔ ٹھیک، لے لو جناب۔ تے او 1500 روپے کہیں ڈتا سی؟ او 1500 فی الحال پیا۔ اچھا۔ جنہاں وچوں نا، مطلب، 500 تاں ساڈا لگا ہویا۔ اچھا۔ باقی 1000 روپیہ پیا، او نا، اوہدے وچ بلکہ 500 ہے سپیئر۔ تے او نا ہک اجے کم رہندا، انہاں سن لارا، واپڈا والا لارا لایا ہویا۔ تے اس واسطے بلکہ انہاں آنا ہے، اس ٹائم کوئی کوشش کرساں ہی نا، تھانوں تے شفٹ کرا دے۔ نال ہی سے دے۔ جی۔ ہاں جی۔ نال ہی سے دے لا چھوڑا۔ جی۔ اللہ کرے جی کوئی چل ویسی۔ انہاں اج دا سن لارا لایا۔ جی ہاں۔ اج ہن بندہ دوبارہ نا انہاں کول گیا۔ تے اس دا انہاں ساڈے کول خرچہ لینا۔ جی ہاں۔ تے اس واسطے نا او اکٹھے کر کے رکھن بابا، تو جے اگر موقع تے آون نا۔ نہیں، نہیں، او ٹھیک ہے، بس، باقی مزید اگر کوئی وادھا گھاٹا ہوسی نا، جی۔ پر آپ تے ہوسی نہیں سر۔ ٹھیک ہو گیا۔ انہاں کا ڈائریکٹ بھیج چھوڑو۔ او نا بھلا اپنے وی گھر انہاں نے اندر ہووی، تے پر حسین ہوراں وی آکھنا پیا، 2 منٹ اندر ہو جائے، جب تو انہاں چھت تے تار لانی۔ لانی نے، لانی نے۔ ہاں جی۔ ہاں، ایدوں ونجن بھلا انہاں نے۔ ہور طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔